یا مصطفیٰ در تے بولا دل سکدا پے میں پرسا ضرور پرسا ہجر کے تھا مدینے والے یا رسول اللہ محفل پاک ہوئی تے جی بھائی جہانگیر پہ وڈی محفل ہونا تے بھائی فلانا مہمان خصوصی فلانا مہمان خصوصی تے جھٹ پہ نقیب صاحب نام لیا قاری عبداللہ انہیں نام پہ بہت وڈی ہستی آ رہی میں کوئی ایم پی او سی کوئی وزیر ہو سی پر جس ٹائم نقیب اعلان کیتا نا سفید لباس سفید داڑھی او علماء بزرگ آئے سٹیج تے انہاں تعارف کی کرایا انہاں کہ او اللہ دا پیارا بندہ ہے اپنے گنہگار ہتھ دے نال ساوے روزے دا رنگ کرے مدینے جان رنگ کردا ہے تے او خوش نصیب جڑے اوتھے جھاڑو دین دین جڑے اوتھے صفائی دین دین صفائی کر دین تے نوکری دین دین مڑ عاشقیاں دے توجہ کرنیے او اللہ کی تیری زیارت کریں دے ود او تیرے پوے تے جھاڑو وی دین دے ود او تیرے پوے تے جھاڑو وی دین دے ود جہلی چوما او ساڈے تے وی کرم فرما اوے جہلی سکھتا پہ ہے